اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما قدروا اللہ حق قدرہ، اور نہیں قدر پچھانی، وما دا مطلب اور نہیں، قدروا، قدر پچھانی، اللہ، اللہ دی، حق قدرہ، جیسا کہ اللہ دی قدر کرنے دا، قدر پہچاننے دا حق آ۔ یعنی ایتھے اذ قالوا، جس وقت انہاں نے آکھیا، ما انزل اللہ، کہ نہیں اتاری اللہ تعالیٰ نے، علی بشر، کسے اک آدمی تے، من شیء، کوئی چیز، یعنی کوئی کتاب۔ ایتھے مراد ایہہ ہے کہ جیہڑے کافر ہن نا، مشرکین مکہ، انہاں واسطے بہت نویں گل ہے، کیونکہ اس چیز دے قائل ہی نہیں ہن، نبوت دے قائل ہی نہیں ہن نا۔ جس وقت نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم تے قرآن پاک نازل ہونا شروع ہویا نا، قرآنی جمال انہاں دے دل نوں لبھان لگ پیا، اور نبی پاک دی روح پرور سیرت انہاں نوں اپنی طرف مائل کرنے لگ گئی۔ اوہ اس مسئلے تے سوچنے تے مجبور ہو گئے، اس مشکل دا حل کریے۔ تے انہاں نے یہودیاں نال رجوع کیتا اور انہاں کولوں پچھیا کہ کیا واقعی حضور دی نبوت جیہڑی ہے، ایہہ سچ ہے؟ تے انہاں نے صرف اس وجہ نال حضور دی نبوت توں انکار کر دتا، انہاں نوں ایہدے وچ اپنی محرومی نظر آئی، ذلت نظر آئی کہ انہاں دے سر توں نبوت دا تاج اٹھا کے دوسرے جیہڑے نیں انہاں دے سر تے رکھیا جا رہیا۔ یعنی کہ پہلے وی تہانوں سمجھایا کہ یہودیاں نوں اور عیسائیاں نوں ایہہ سی کہ انہاں دی نسل وچوں آ رہی سی نا نبوت، انہاں نوں ایہہ سی کہ نبی پاک وی ساڈی نسل وچوں ہی آون۔ اس وجہ نال انہاں نے جیہڑا اہل مکہ نوں آکھیا تے ایہہ تاں ہو ہی نہیں سکدا کہ کسے انسان تے وحی نازل ہوئی، اج تک اس طرح ہویا ہی نہیں۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہہ جیہڑے یہودی نیں، انہاں نے اللہ تعالیٰ دی قدر نہیں پچھانی، جتنا کہ اللہ تعالیٰ نے انہاں تے انعامات کیتے، اللہ تعالیٰ نے انہاں تے اپنا فضل کرم کیتا، انہاں نے اوہدا شکر نہیں ادا کیتا، اوہدی قدر نہیں پچھانی، جس طرح کہ حق ہے قدر پہچاننے دا۔ قل من انزل الکتاب الذی، اللہ تعالیٰ فرماندے انہاں نوں پچھو، کس نے فیر اتاری ایہہ کتاب، الذی، جیہڑی، جاء بہ موسیٰ، جیہڑی موسیٰ لے کے آئے، جیہڑی نورا وہدی للناس، جیہڑی سراپا نور ہے اور ہدایت ہے لوکاں واسطے۔ تجعلونہا، تے تسی بنا لیا انہاں نوں، قراطیس، الگ الگ کاغذ، تبدونہا، اور تسی ظاہر کردے ہو کچھ حصہ، وتخفون کثیرا، اور بہت سارا حصہ چھپا لیندے ہو۔ پہلے تاں انہاں نوں ایہہ دسیا گیا کہ تسی ایہہ گل کیتی ہے تے اس گل دا تاں کوئی جواز نہیں ہے۔ فیر انہاں نے دسیا کہ اگر تسی حضرت موسیٰ دی نبوت دے قائل ہو نا، انہاں نوں تے مندے ہو نا، کیونکہ انہاں دی قوم ہو تسی، تے حضرت موسیٰ علیہ السلام تے کتاب جیہڑی نازل ہوئی ہے، تے کیا اوہ حضرت موسیٰ علیہ السلام انسان نہیں سی؟ تسی اس کتاب نال کی کیتا؟ فیر انہاں دے یہودیاں دے بارے چ اللہ تعالیٰ دسدے پئے، جیہڑے انہاں دے کرتوت نیں اوہ دسے جا رہے نیں کہ فیر تسی اس کتاب نوں الگ الگ ٹکڑے، یعنی الگ الگ حصے بنا لیا۔ ہر کوئی جیہڑا کچھ چھپا لیندے ہو حصہ، جیہڑا اپنے مطلب دا ہوندا اوہ ظاہر کردے ہو، جیہڑا تہانوں لگدا ہے نا مطلب دا نہیں، جیہدے چ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صفات ہن، اوہ صاف بیان ہوئے، انہاں دی آمد دا ذکر ہے، انہاں دے بارے چ ذکر ہے، اوہ تسی چھپا لیندے ہو اور اپنی مرضی دا ہوندا اوہنوں ظاہر کر دیندے ہو۔ وعلمتم، اور تہانوں سکھایا گیا، ما لم تعلموا، جیہڑا تسی نہیں جاندے، یعنی اوہ علم وی تہانوں سکھایا گیا، دسیا گیا، جیہڑا تسی جاندے نہیں سی۔ انتم ولا آباؤکم، نہ تسی جاندے سی، نہ تہاڈے باپ دادا جاندے سی۔ قل اللہ، تسی فرما دیو کہ اللہ، ثم ذرہم، فیر چھوڑ دیو انہاں نوں، فی خوضہم یلعبون، انہاں اپنیاں بیہودہ گلاں وچ ایہہ کھیڈدے رہن انہاں وچ ہی، فیر انہاں نوں چھوڑ دیو۔ یعنی انہاں نوں اپنے حال تے چھوڑ دیو، انہاں نوں دسو، نصیحت کرو، سمجھاؤ، لیکن انہاں نوں فیر چھوڑ دیو اگر تہاڈی ایہہ گل نہیں ہوندی۔ وہذا کتاب، ایہہ کتاب یعنی قرآن پاک، انزلناہ، اللہ تعالیٰ فرماندے اسی نازل کیتا، مبارک، بابرکت ہے، مصدق الذی، اور تصدیق کرنے والی ہے، بین یدیہ، اس وحی دی جیہڑی اس توں پہلے نازل ہوئی، ولتنذر، اس واسطے تاکہ تسی ڈراؤ، ام القریٰ، مکہ والیاں نوں، ومن حولہا، اور جیہڑے ایہدے ارد گرد رہندے نیں۔ اللہ تعالیٰ فرماندے ایہہ قرآن پاک اللہ تعالیٰ نے نازل کیتی ہے تہاڈے اُتے، اور پہلے والی وحی دی وی تصدیق کردی ہے، اور اس دے نازل کرنے دا مقصد ایہہ ہے کہ تسی اس بستی یعنی مکہ والیاں نوں اس کتاب دے ذریعے، اور جیہڑے مکہ دے ارد گرد جتنے وی قصبے، شہر، دیہات ہن، انہاں لوکاں نوں وی اس کتاب دے ذریعے اللہ دے عذاب توں ڈراؤ۔ والذین یؤمنون، اور جیہڑے ایمان لے آون گے، بالآخرۃ، آخرت تے، یؤمنون بہ، اور جیہڑے ایمان رکھدے نیں اس تے، وہم، اور اوہ، علی صلاتہم یحافظون، اور اپنیاں نمازاں دی پابندی کردے نیں۔ یعنی جیہڑے وی ایمان لے آئے نیں آخرت تے اور اس کتاب تے، اور فیر اپنی نماز دی پابندی وی کردے۔ ومن اظلم، کون زیادہ ظالم، ممن افتریٰ، اوہدے توں جیہڑا بہتان بنھے، علی اللہ، اللہ تعالیٰ تے، کذبا، جھوٹا، او قال، اور آکھے، اوحی، کہ میری طرف وحی کیتی گئی ہے، الی، میری طرف، ولم یوح، حالانکہ نہیں وحی کیتی گئی، الیہ، اس دی طرف، شیء، کجھ وی۔ ومن قال سأنزل، اور اوہدے نال زیادہ ظالم کیہڑا اے جیہڑا آکھے کہ میرے تے نازل کیتا گیا مثل ما أنزل اللہ، اسے طرح دا کلام جس طرح کہ اللہ تعالیٰ نے نازل کیتا پہلے۔ جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا دعویٰ کیتا تے کئی جیہڑا جھوٹے نبوت دے دعویدار اٹھ گئے نا، انہاں نے وی نبوت دا دعویٰ کیتا۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں کہ اوہدے توں وڈا ظالم کیہڑا ہو سکدا اے کہ جیہڑا جھوٹا بہتان بنھے تے ایہہ بہتان بنھے کہ میری طرف وحی کیتی گئی اے، دوسرا ایہہ کہ میری طرف وی اللہ تعالیٰ دا کلام نازل ہویا۔ ولو تریٰ، کاش تسی دیکھو، إذ الظالمون فی غمرات الموت، ایہو جیہے بندیاں نوں، ایہو جیہے ظالماں نوں موت دیاں سختیاں وچ گرفتار، یعنی جس ویلے انہاں نوں موت آوے نا، تے اس موت دیاں سختیاں وچ گرفتار انہاں نوں تسی کدے دیکھو نا، والملائکۃ، اور جیہڑے فرشتے نیں، باسطو، جیہڑے بڑھاندے نیں انہاں دی طرف، أیدیہم، اپنے ہتھ، یعنی انہاں دی روح قبض کرنے۔ أخرجوا، کڈھدے نیں، أنفسکم، تہاڈیاں جاناں نوں کڈھدے نیں۔ الیوم تجزون، فرشتے انہاں نوں آکھدے نیں، تسی ہن اپنیاں جاناں کڈھو۔ فیر اوہ فرشتے جیہڑا انہاں دی روح نوں قبض کر لیندے۔ الیوم، اج، تجزون العذاب، اج تہانوں جیہڑا نا دتا جائے گا ذلت دا عذاب، عذاب الہون، ذلت دا عذاب، بما کنتم، اس وجہ نال کہ تسی، تقولون، بہتان لگاندے ہو، علی اللہ، اللہ تعالیٰ تے، غیر الحق، ناحق، وکنتم، اور تسی، عن آیاتہ، اوہدیاں آیتاں دے سننے توں، تستکبرون، تکبر کردے ہو۔ جس وقت انہاں تے موت دی سختی آوے گی تو فیر فرشتے انہاں دی طرف ہتھ ودھان گے تے آکھن گے، ہن اپنیاں جاناں کڈھ لو، اور فیر اج دے دن تہانوں ذلت دا عذاب دتا جائے گا، اور ذلت آمیز عذاب دتا جائے گا۔ کیوں؟ کیونکہ تسی اللہ تعالیٰ دیاں آیتاں تے تکبر کردے ہو اور اوہ گلاں کردے ہو کہ جیہڑیاں ناحق گلاں اللہ دے بارے چ، جیہڑیاں اللہ تعالیٰ دی ذات نے جیہڑے حکم نہیں دتے، تسی اللہ دی طرف منسوب کر دیندے ہو، اور اللہ تعالیٰ دیاں آیتاں دا بغیر غور و فکر کیتے، سنے سمجھے بغیر انکار کر دیندے ہو۔ تکبر توں مراد ایہہ۔ ولقد جئتمونا، اور بے شک آ گئے ہو ہن تسی ساڈے کول، فرادیٰ، کلیاں کلیاں، کما خلقناکم، جس طرح اسی تہانوں پیدا کیتا سی، أول مرۃ، پہلی دفعہ، یعنی جس طرح پہلی دفعہ کلے کلے پیدا ہوئے، اسے طرح اج ساڈے کول آ گئے کلیاں، تہاڈے نال کوئی وی نہیں ہے تہانوں بچانے والا۔ وترکتم، اور تسی چھوڑ آئے ہو، ما خولناکم، جو کجھ اسی تہانوں عطا کیتا ہے، وراء ظہورکم، اپنے پچھے۔ یعنی جس ویلے موت دا وقت ہے نا، ایہہ اس وقت دی گل ہو رہی ہے وی جس طرح تسی کلیاں پیدا ہوئے سی نا، اسے طرح کلیاں واپس تہانوں موت آئی ہے، تہانوں چھوڑ کے قبر وچ لاہ کے تے آپوں سارے پچھلے ٹر ٹرا کے سب کجھ، جو کجھ وی زندگی چ کمایا جے، کیتا جے، اوہ سارا پچھے ہی چھوڑ آئے ہو۔ نال اپنے صرف اعمال لے کے آئے ہو۔ وما نریٰ، اور اسی نہیں دیکھدے، معکم، تہاڈے نال، شفعاءکم الذین، انہاں سفارشیاں نوں، تہاڈے انہاں سفارشیاں نوں، الذین، جنہاں دے بارے، زعمتم، تسی گمان کردے، خیال کردے ہو، انہم، بے شک اوہ، فیکم شرکاء، تہاڈے معاملے چ تہاڈے شریک، یعنی اوہ تہاڈی مدد کرن گے، سفارش کرن گے، تہاڈے معاملے چ شریک ہن، اوہ کتھے جے؟ انہاں نظر کوئی نہیں پئے آندے۔ لقد تقطع، بے شک ٹٹ گئے، بینکم، تہاڈے، یعنی تہاڈے تعلقات انہاں نال، رشتے ختم ہو گئے، ٹٹ گئے، ختم ہو گئے۔ وضل، اور کھو گئے، عنکم، تہاڈے توں، ما کنتم تزعمون، جیہڑے تسی دعوے کردے ہو، یعنی سارا کجھ تہانوں بھل بھلا گیا۔ یعنی موت آئی ہے، تسی اپنیاں اکھاں نال دیکھ لیا، آخرت نوں دیکھ لیا، مرنے دے بعد زندگی نوں دیکھ لیا، تے ہن ہر چیز تہانوں بھل گئی ہے۔ سارے رشتے تہاڈے جیہڑے بتاں نال ہے، کافراں نال ہے، جیہڑیاں دوستیاں آئیاں، سارا کجھ، اور جیہڑے تہاڈیاں زباناں اتنیاں اتنیاں لمبیاں تے اتنے لمبے دعوے ہے، اوہ تہاڈے سارے گم ہو گئے۔ ہن تہانوں کوئی گل نہیں، ہن تہاڈی جرأت نہیں کوئی گل کرنے دی۔ تے اس توں پہلے کہ اوہ وقت آئے، ایہہ اللہ دی ذات پہلے ہی سمجھانے واسطے انہاں نوں دسدے نیں کافراں نوں کہ ایہہ تہاڈا حال ہونا ہے، تے تسی ہن ہی جیہڑا ہے نا، ایہہ سوچ سمجھ کر کے، عقل استعمال کر کے تے سدھے راستے نوں اختیار کر لو۔ وما علینا الا البلاغ المبین۔